اذان آوے تا نماز جلدی کرو. وہ تساں کیا کیتا ہے سویرے اٹھی کے موبائل آن کریں دے وے یاریں دے میسج پڑھ دے وے یار میسج کے جھیاں لکھیا ہے او یار دے میسج تا پڑھ دے وے او کڑے قرآن دے ورکے بھی کھولو مولوی کو ملا چاہ دے وے آکھو میں بیٹھو آکھو تو یہ چیزیں ہی چنگیا نہیں لگ جا ایویں آندے وے گھڑا دے دے وے جتنا مولوی کرسی تے بیٹھن تہاڈا ہاتھ فیل تھیون پائے ویندے اج میرا ڈی گیاں مولوی چیتا کھاوے چیتا بیٹھا کھانا میں میرا نبی فرمیندے اذان آوے تا نماز وچ جلدی کرنی ہے. آقا دوسری گل فرمایا کئی کنے قرضہ گھدئی تا ادا کرن وچ وی جلدی کرنی ہے. اساں اے دوہے کم نسے کریں دے خیر نال قرضہ گھن گدا جی بسم اللہ جی ملک صاحب رانا صاحب چودھری صاحب قرضہ جڑے ویلے گھن گدا دیون دا ٹائم آیا تا گلے ہی ہوندے شروع کر دیتے دشمنی حکوچا بنایا کیا یہ جے بندے جنت ویسن. آقا تیجی وصیت فرمایا اگر کوئی خطا ہو جاوے رب کنے معافی منگانے تے جلدی. کیڑے سارے جنید بغدادی بیٹھے ہیں سارے گناہگار بیٹھے ہیں لیکن رب کو مناون دا ڈان نہیں آیا. ہی واسطے دریا تو آڈے خالی ڈیم تو آڈے خالی فصلاں تو آجا برباد. وجہ اے ہے کہ ایسا ہر کئی کو تا منایا مگر محمد دے رب کو نہیں منایا. عیسیٰ علیہ السلام دے زمانے وچ 7 سال بھائی جان می نہیں وسیا بارش نہیں آئی لوگ بھجدے بھجدے آگے. اللہ دا نبی می نہیں وسدا پیا جانور مردن اللہ دے نبی رحیم ہونن ایویں ہاتھ چاہتے اللہ آواز حالی ٹھہر جا کلہ دعا نہ مانگ امت کو سڈ لائے. اللہ دا نبی 40,000 امتی کو سڈی بیٹھے اللہ تو کو رنگ لاوے. اللہ دا نبی میں ممبر تے کھڑ گیا تے اللہ ہن کیا کراں فرمایا ایویں اکھی تے ہاتھ چ رکھ تے اپنے امتے کو آکھ جیڑا تواڈے وچوں گناہگار ہے او دعا وچ نہ باوے جیڑا نیک ہے او باوے تے اکھ تے ہاتھ چ رکھ شرمسار کوئی نہ تھی وے تیرے کنے کیونکہ ستار الایوب مایا ممبر تے کھڑ کے لوگو وہ میرا اللہ پیا فرمیندے وے دعا وچ او شامل تھی وے جے کنے گناہ نہ کیتا ہوے. 40,000 بندے وچوں 39,999 بندہ بھج گیا ایک بندہ بیٹھا جویں بھائی جان آئے بیٹھن سر تلو تے کیتی بیٹھا. آپ نے فرمایا وہ سارے تے چلے گئے تائیں گناہ کدیں نہیں کیتا اوہی میں سر جا کے کیوں کہ سہی اللہ دی رحمت نال میں کدیں گناہ نہیں کیتا. فرمایا تے تیری اکھ کہنی ہے کانا قدرتی ہیں وہاں کہ نہ سہی میں اکھ میری ہی پہلے اس ایویں ایک عورت گزری میں مصلی تے بیٹھا ہمی تے بس میری میں دید جو پئی نا یہ اکھ دید پئی اون دے چہرے تے میں خوف خدا کنے کمب گئی ہوں میں وال اکے بس جلے کمبیا میں کہ اللہ تا جڈانی پاند گن سی میں چاہتا خنجر میں اکھ ہی کٹ چٹی. جڑے گھر وچ کیبلاں دے دے میں کو دسا ہوے تو میں کیا کھاں بچیاں نال بیٹھن بھیڑی نال بیٹھن ماں نال بیٹھی ہے تیرا ہاتھ ایویں موبائل دے اوتے ویندا پے جتھا دے تے بے حیائی سکرین تے آندی پئی ہے اوتھے ہی بات پٹ کے باہے نہیں تیرے کنے رب کیویں راضی تھی سی. اللہ دا نبی آدے وہ ایک کیتا ہی کہ سی ایک عورت ویندی پئی ہے میں ایویں اچانک ان ایکسپیکٹڈ طور تے میں ڈٹھا جو ہے میں اکھ دا آن نہیں کر سکتا میں کہ رب دا جڈن پڑ سی